100 سال دا تھی گے دعا کنو تے یاد تھی مانے نہیں آیا اللہ دیا نعمتہ کھندے کھندے عمر ڈھالی بیٹے اجر شو دے کو غسل دے بھار دنیا او لوگو کیا ماتے وے ایتا سونے نبی دی دعا تے بچے پہ دے آئیں ورنہ کیرہا کامے مسلمان جرا گناہ چھوڑی کھڑا ہوئے سود آمے زنا آمے شراب آمے فحاش بدماشی آمے جائے کنے 4 ٹکے آگے خدا بڑھیا بیٹے سود دے پیسے آگے نا حرام دے پیسے آگے نا دماغ خراب تھی گیا ایمیں دھرتی تے ٹر دے اکھی دے دھرتی چرے دے 4 پیسے آگے گاٹا آسمان دوئے گردن سریا کھڑ گیا بندے کو بندہ نہیں سمجھدا پیسے دا غماز غرور ہے اللہ فرمیرا وہ پیسہ دا اکڑی دا جو پہی زمین تیرے پیو دی تا نہیں بندے دا پتر بندے میری دھرتی تے رائے تکبر تے آکر دکھائیو میں رب قدرت کھلے دے نال وڈے وڈے غماز آلے دے غماز تروڑ چھوڑے اللہ کو آجزی پسند ہے بھائی اللہ کو کیا پسند ہے آجزی آجزی ہوئے نا چندن جرا جھکا تھی اللہ اچھا کریں دے ہوں جرے پھالتے درخت ہو سی وہ جھکیا ہویا ہو سی حضور پاک صلی اللہ علیہ وسلم سے جو ٹردے ہن امام الانبیاء سے ٹردے جو ہن جی میں آدمی اچار کنو جھکار تو لہندے گردن مبارک جھکی ہوئی نگاہ پاک تلے سونا محمد پاک حیامے والے ٹردے آئی تا جائے گنے ڈوانے سود دے آگا او لوگو جرا سود کھندے بوڑھتے مار ونجے